سارے ٹوٹ کے آسمان لے نے پیران دے گٹیاں نو ہاتھ لا کے اساں ویکھ لے آئے اساں پیران دے پیران نو ہاتھ لا کے ویکھ لے اساں توید لکھا کے ویکھ لے نے نہیں کیتا اللہ پاک جیسا توکل نہیں کیتا حضرات زندگی دے اندر توکل کرنا ہے امام کائنات جناب محمد میں تقریر کے لیے خطاب کے لیے دعوت دیتا ہوں محترم جناب خطیب نوجوان مقرر ذیشان حضرت مولانا قاری عمران عتیق صاحب اور ایک بیان اور ہوئے گا تو پھر مہمانہ واسطے کھانے دا بھی بندوبست کیتا گیا ہے انشاءاللہ کھانا وسیع مقدار دے اندر ہے کھانا سارے ساتھی کھا کے جانا محترم جناب قاری عمران عتیق صاحب السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی رسول اللہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم فقلت استغفروا ربکم انه کان غفارا یرسل السماء علیکم مدرارا ویمددکم باموال وبنین ویجعل لکم جنات وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا صدق اللہ العظیم حمد و ثنا درود و سلام جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات اللہ پاک نے انسان کو زندگی عطا فرمائی ہے اور انسان دی زندگی دو حصوں دے اندر تقسیم ہے غور کرو توجہ فرماؤ دو حصوں دے اندر تقسیم ہے ایک حصہ خوشی والا اور ایک حصہ غمی والا خوشی والا جو حصہ ہے اور جو خوشیاں عطا فرمائیاں نے رب نے یہ رب دی نعمت ہے رحمت ہے اور غمی پریشانی حضرات اے رب دی طرفوں آندی ہے ہن تساں اے مینوں دسنا ہے زندگی خوشی والی چاہیے کہ غمی والی بولو خوشی والی زندگی کیویں ملے گی اے گل میں تانوں سمجھانا چاہنا بڑا ہی مختصر ٹائم بڑا ہی مختصر وقت ہے غور کرو توجہ فرماؤ اے جانا آنا تھوڑا جا بند کرو اللہ پاک تہاڈا بہنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے حضرات اللہ پاک دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ ذوالجلال فرماندے نے میرے سونے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محبوبہ اعلان کر دے ہو اللہ ذوالجلال فرماندے نے وَمَن يَتَّقِ اللَّهَ يَجْعَل لَّهُ مِنْ أَمْرِهِ يُسْرًا اللہ ذوالجلال فرماندے نے سونے محبوبہ اعلان کر دے ہو جڑے بندے اللہ پاک کو ڈر جاندے نے تقوی اختیار کردے نے اللہ پاک لو ڈر کے زندگی گزار دے نے اللہ پاک نہ لوگانو اللہ ذوالجلال نہ لوگانو تنگیاں چو کڑ کے آسانیاں چ داخل کر چھڑ دے نے حضرات اللہ پاک تنگیاں دور کر دیندے نے سکھ اللہ پاک عطا فرماندے نے کرنا کی تو وقت حضرات اللہ پاک کو لے ڈرنا ہے تقوی اختیار کرنا ہے قرآن پاک نے جگہ جگہ تے اعلان فرمایا لوگوں ڈر جاؤ اللہ پاک کو لے ڈر جاؤ اللہ پاک کو لے ڈر جاؤ ڈرنا ساڈا کام ہے اللہ پاک غم دور کر دے گا حضرات ڈرنا ساڈا کام ہے اللہ پاک دکھ درد آپ ہی دور کر دے گا پہلی بات ثابت ہوئی حضرات اللہ پاک کو ڈرنا تقوی اختیار کرنا ہے اللہ پاک غم دور کر دے گا دوسری گزارش سنیا جے کرنا کی ہے اللہ ذوالجلال فرماندے نے اے میرے سونے محبوب پیغمبر جناب محمد
صلی اللہ علیہ وآلہ وسلم سونے محبوبہ اعلان کر دے ہو اللہ ذوالجلال فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا وَيُمْدِدْكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا حضرات استغفار کرنا ہے کثرت نال استغفار کرنا ہے صبح استغفار کرنا ہے شام نو استغفار کرنا ہے زندگی دا معمول بنا لینا ہے زندگی دا حصہ بنا لینا ہے کی استغفار اللہ سونیا استغفار دا مطلب ہوندہ ہے اللہ پاک کو گناہاں دی معافی منگنا حضرات استغفر اللہ کہنا اے جڑا اسی نماز تو بعد کہنے استغفر اللہ انہوں استغفار کہندے نے انہوں زندگی دا معمول بنانا ساڈا کام ہے اللہ پاک انعام عطا فرمائے گا کی انعام ملن گے اللہ ذوالجلال فرماندے نے فَقُلْتُ اسْتَغْفِرُوا رَبَّكُمْ إِنَّهُ كَانَ غَفَّارًا يُرْسِلِ السَّمَاءَ عَلَيْكُمْ مِدْرَارًا اللہ پاک فرماندے نے بارشاں بند نے رب کائنات بارشاں تا کر دین گے وَيُمْدِدُكُمْ بِأَمْوَالٍ وَبَنِينَ وَيَجْعَلْ لَكُمْ جَنَّاتٍ وَيَجْعَلْ لَكُمْ أَنْهَارًا پہلا انعام میں اللہ پاک بارشاں تا کر دین گے تے دوسرا انعام اللہ پاک دین گے اگر کوئی لوگ کوئی بندے حضرات کوئی بندہ کوئی عورت حضرات بے اولاد اللہ پاک اولاد عطا کر دے گا اور کوئی بندہ رزق دے حوالے نال پریشان ہے اللہ پاک اس بندے نو وافر رزق عطا فرمائے گا آخرت دے اندر اللہ پاک جنت دا وارث بنا دے گا حضرات استغفار بڑا عام کام ہے بڑا ہی ضروری کام ہے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے سیدنا حضرت جناب عمر رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے حضرت عبداللہ ابن عباس فرماندے نے میرے آقا فرماندے نے جڑا بندہ کثرت نال استغفار کردے استغفار نو اپنی زندگی دا حصہ بنا لیندے روٹی بھول جاندے استغفار نہیں بولدا ناشتہ بھول جاندے استغفار نہیں بولدا صبح دا کھانا بھول جاندے استغفار نہیں بولدا دوپہر دا کھانا بھول جاندے استغفار نہیں بولدا شام دا کھانا بھول جاندے استغفار نہیں بولدا اللہ پاک ایسے بندے نو اللہ ذوالجلال ایسے بندے نو او تو رزق عطا کرن گے جی تو بندے نو وہم و گمان ہی نہیں ہوندا حضرات کثرت نال استغفار کرنا ہے استغفار نال غم دور ہوندے نے استغفار کرن نال پریشانیاں دور ہوندیاں نے استغفار کرن نال اللہ سکھ عطا فرماندے نے حضرات غور کریا جے توجہ فرمایا جے امام احمد بن حنبل رحمت اللہ علیہ بڑے محدث گزرے نے ایک دن امام چلدیاں ایک جناب ایک محلے دے اندر گزرے نے مسجد نظر آئی شام دا ٹائم ہے رات دا ٹائم ہے حضرات مسجد دے دروازے دے کول ہے مسجد دے اندر انٹر ہون لگے نے ادھر کیے بندہ ایک جناب مسجد نو تالا لان دے چکر دے اندر انتظار دے اندر کھڑا ہے حضرات تالا لا کے ایک کہندا میں گھرے جاواں ایس انتظار دے اندر کھڑا ہے امام صاحب قریب آ گئے آ کے آندے نے پیاریا یار ایک گل سن ایک میری عرض ہونا جی کی عرض ہے میں رات رہنا چاہنا وا راتی قیام کرانگا راتی میں سو جانگا آرام کرانگا صبح دے ٹائم میں اپنے سفر سے چل پاؤں اے بندہ دے نہیں حالات بڑے خراب نے مسجد انتظامیہ نے منع فرمائے رات نو مسجد اندر کوئی بندہ آرام نہیں کر سکتا اس واسطے تینوں اجازت کوئی نہیں
امام صاحب فرماتے ہیں یار میں مسافر ہاں, بڑا دور بڑا سفر کر کے آیا, بڑا دور آیا وا یار مینوں رات رہ لین دے. انہیں کیا کوئی اجازت نہیں, پابندیاں لگیاں نے, میں اجازت کوئی نہیں دینی. حضرات آپس اندر تکرار ہو رہی ہے, ایک بندہ کول کھڑا ہے, حضرات سارا منظر ویکھی جا رہا ہے, ساریاں گلاں سنی جا رہے ہیں. قریب آیا, مہمان دے کندھے تے ہاتھ رکھ دے, امام صاحب دے کندھے تے ہاتھ رکھ کے آندا ہے اوے اللہ والیو گل سنیا جے, اے مسجد والا چلو تانوں نہیں رہن دیندا, اے نال میرا گھر ہے, رات دے ٹائم تساں قیام بھی کریا جے آرام بھی کریا جے, میں کھانا بھی دیاں گا, کھانا بھی کھایا جے قیام بھی کر لیا جے, این کرو تساں میرے نال چلو. امام صاحب چل پے, حضرات نے مصلا دے دیتا, انہیں چارپائی دے دیتی, انہیں چارپائی دے دیتی, حضرات اس نے پانی وغیرہ دے دیتا, کھانا دے دیتا, تے اپنے کام دے اندر مصروف ہو گیا. اے بندہ ہوٹل تے روٹیاں پکن دے, کدی آٹا گن دے, کدی پیڑے کر دے, ایدہ کام جناب ہوٹل تے روٹیاں پکانے, مزدور بندہ ہے, محنت کش بندہ ہے. تے جناب امام صاحب نے منظر ویکھے ہیں, اے بندہ جڑا بھی کم کر دے نالے پڑھ دے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ, کسرت نال پڑھی جا رہے ہیں, کھانا تیار کر دے استغفر اللہ پڑھ دے, حضرات پانی مہمان دین دے استغفر اللہ پڑھ دے, حضرات پیڑے بنا دے استغفر اللہ کسرت نال پڑھی جاندے. نوجوانوں تے میرے بابے ہو گل سنیا جے, ادھر میرے وال ویکھیا جے, میں جڑی گزارش کرنا چاہنا وا حضرات کسرت نال استغفار کری جا رہے ہیں. تے جناب صبح دا ٹائم ہویا, امام صاحب فرماندے نے مینوں اجازت دے دے, اے بندہ الوداع کرن واسطے این گلی چوں باہر نکلے, آخری ملاقات ہے, جب بھی بھائی جب بھی باغیاں دے اجازت دے دیو. تے جناب امام صاحب فرماندے نے میں ایک تیرے کولوں گل پوچھنا چاہنا وا, ایک گل مینوں ایمان نال دسی, اے میں تینوں ویکھیا ہر کم کرنے کسرت نال استغفار پڑھنے, میں تینوں ویکھیا جو بھی کرنے تو حتیٰ کہ آٹا گننے تے استغفر اللہ پڑھنے, اے کیوں پڑھنے کوئی خاص گل مینوں دس دے. تے اے بندہ کہن لگا مہمان میں جدوں دی نبی پاک دی حدیث سنی ہے کسرت نال استغفار کرو, اس جناب اس وقت میں کسرت نال استغفار کرنا وا, کچھ ملیا بھی آئی کہ کوئی نہیں. اللہ پاک نے بندہ کہن لگا, اللہ پاک نے لہراں بہراں لا دیتیاں نے, اللہ نے خیراں کر دیتیاں نے, رب نے سب کچھ عطا کر دیتا ہے. تے امام صاحب فرماندے نے کوئی ایسی خواہش جڑی تیرے دل دے اندر رہ گئی ہوئے, کہندا کوئی ایسی خواہش نہیں, اللہ پاک نے میری ساریاں خواہشاں پوریاں کر دیتیاں نے. تے امام صاحب فرماندے نے یار زندگی اتنی لمبی ہے, تو ذرا ایک باری سوچ دوڑانا, سوچاں دوڑان لگ گیا, آندا تساں بھی دعا کر دیو, میں بھی دعا کرنا وا, اللہ پاک مینوں امام احمد بن حنبل دے نال ملاقاتاں کرا دے. حضرات اے گل کیتی تے امام صاحب تھوڑا جہا مسکرائے, مسکرا کے اندر نے آ جا سینے نہ لگ جا, اللہ پاک نے تیری دعا قبول کر کے امام احمد بن حنبل تیرے دروازے تے بے چھڑے آئے. حضرات پتہ چلے استغفار کرن دے نال اللہ پاک دل دے سارے ارمان پورے کر دیندے نے, اللہ پاک ساریاں خوشیاں عطا فرما چھڑ دے نے. ادھر میرے وال ویکھیا جے, غور کریا جے, میں جڑی گزارش کر رہا او پیارے 4 دناں دی زندگی ہے, نہیں پتہ کیڑے ٹائم سا نکل جائے, نہیں پتہ کیڑے ٹائم دنیا تو چلے جائیے. غماں نو لے کے اپنے سینیاں دے اندر پھرنے آ, ٹینشناں نو لے کے اپنے سینیاں دے اندر پھرنے آ, پریشانیاں نو لے کے اپنی زندگی دا حصہ بنا کے پھرنے آ. زندگی دا نہیں پتا کڑے موڑ تے جدائیاں دے جاوے. ادھر میرے وال ویکھیا جے تے بابا جی سمسام بڑی پیاری گل کردے نے, اللہ والا بول کے پتا کی آندا ہے, میم موت دی آن ہوا وجی تے وس دے چہرے ویران ہو گئے, میم موت دی آن ہوا وجی
باغ ہو گئے پتر جنہاں دے نہیں اس جاگے اندر گمونا دے نام نشان ہو گئے حضرات غور کرے آجے توجہ فرمائے میں جڑی گزارش کر رہے ہیں زندگی دے اندر آسانیاں چاہندے ہو زندگی دے اندر چاہندے ہو اللہ پاک مشکلاتاں دور کر دے وے پریشانیاں دور کر دے وے ٹینشناں دور کر دے وے اللہ پاک دا قرآن اعلان کر رہا ہے اللہ پاک فرماندے نے وَمَن يَتَوَكَّلْ عَلَى اللَّهِ فَهُوَ حَسْبُهُ جڑا بندہ توکل کر دے اللہ پاک ایسے بندے واسطے کافی ہو جاندے نے نوجوانوں بابے وہ گل سنیا جے اللہ پاک دے بھی توکل اساں کر لیے اساں دنیا دی سارے ٹوٹ کے آزما لے نے پیراں دے گڈیاں نو ہاتھ لا کے اساں ویکھ لے آئے اساں پیراں دے پیراں نو ہاتھ لا کے ویکھ لے اساں توید لکھا کے ویکھ لے نے نہیں کیتا اللہ پاک دے اساں توکل نہیں کیتا حضرات زندگی دے اندر توکل کرنا ہے امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم فرماندے نے میرے آقا فرماندے نے جڑا بندہ توکل کردا ہے جڑا بندہ مشکل دے وقت اللہ پاک نو یاد کردے اللہ پاک ایسے بندے دے حضرات کافی ہو جاندے نے اللہ پاک غم دور کر دیندے نے پریشانیاں دور کر دیندے نے جگاں دے پیر فرماندے نے توکل کرو جویں پرندیاں نے توکل کیتے صبح دا ٹائم نکلدے نے شام دے ٹائم اپنا پیٹ بھر کے واپسی ہوندے نے شام دے ٹائم رج کے ہوندے نے کوئی کوٹھیاں کوئی نہیں کوئی بنگلے کوئی نہیں کوئی جناب انہاں دے کاروبار کوئی نہیں اللہ رب العالمین دے توکل دے نکل دے نے اس واسطے اساں بھی توکل کریے اللہ پاک خیراں کر دے گا اللہ پاک مشکلاں دور کر دے گا اللہ پاک پریشانیاں دور کر دے گا حضرات غور توجہ فرمایا جائے آخری گزارش ایک حدیث صحیح البخاری دی امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے آقا فرماندے نے جڑا بندہ صلہ رحمی کردا صحیح البخاری ہے صلہ رحمی کرنے والا بندہ اللہ پاک ایسے بندے نو دو انعام عطا کر دین گے ایک اللہ پاک ایدی عمر دے اندر برکتاں عطا کر دین گے دوسرا رزق دے اندر برکتاں عطا کر دین گے حضرات سنکتہ رحمیاں کر کے پھرنے زندگیاں لگ گئیاں اپنے پرانال نہیں بول دے اپنے بھائی دنال گل نہیں کر دے اپنے بھائی دنال کلام نہیں کر دے اسی انیا ساڑھے ہوتے نے بڑا ظلم کیتے ہیں ساڑھے ہوتے بڑی زیادتی کیتی ہے ایسے میں بندیوں بھی جاننا ماں جن جڑے اپنے ماں باپ دنال نہیں کلام کر دے اپنے ابو دنال کلام نہیں کر دے اپنی امی دنال نہیں بول دے صلہ رحمی دے سب تو پہلے اقدار والدین اور والدین اللہ پاک نے اولاد واسطے جنت بنایا ہے تو سن کہندے ہوئے کہ او کیویں آقا فرماندے نے اللہ پاک نے باپ نو جنت مین گیٹ بنایا ہے اللہ رب العالمین نے ماں دیاں قدماں تھلے جنت رکھ دیتی ہے حضرات اساں جنت دا خیال نہیں کر دے اساں جنت دا دل دکھانے ماں باپ دے نال جناب صلہ رحمی نہیں کر دے ماں باپ نو تنگ کرنے ماں باپ نو پریشان کرنے ماں باپ دے جناب ماں باپ دے نال صلہ رحمی کرنی ہے قرآن دستا ہے حدیث دستی ہے اللہ ذوالجلال دا دین دست ہے او پیارے او گل سنیا جے آج میں سے بھی نوجواناں نو جاننا وا جڑے باپ دا فون سننا گوارا نہیں کر دے ایک بندہ ہے باپ نے زمین ویچی حضرات جداد ویچ کے پتر نو ڈاکٹر بنایا ڈاکٹر بنا کے باہر امریکہ دے اندر بیچ چھڑیا ماں فون کر دیے میرے پتر میرے لال میری گل سن پتر کوئی کڑی سانو بھی ٹائم دے دیا کر پتر کوئی ساڑھے نال بھی گل کر لیا کر پتر ساڑھے نال بھی کوئی کلام کر لیا کر پتر اندے ماں ٹائم کوئی نہیں تو اڈے نال میں پھر گل کرا گا حضرات اے گلاں کر کے باپ نو ٹال دیندے ماں نو ٹال دیندے حضرات ماں بیمار ہو گئی انہوں لوگاں نے دسیا اماں تیری بڑی بیمار ہو گئی ہے ہسپتال دے اندر
لے پتر اج تو بعد میں بھی تیرے نال کلام نہیں کروں گی۔ اے گل کیتی تے ماں دنیا تو چلی گئی۔ میں گل دسنا چاہنا نوجوانوں بابے ہو، ماں باپ زندہ نے خدمت کر لو، ماں باپ ٹر گئے حضرات ماں باپ واسطے دعاواں کر لو، ویران دے نال بھی صلہ رحمی کرنی ہے، ویران دے نال بھی محبت کرنی ہے، حضرات ویران دے نال بھی پیار کرنا ہے۔ غور کرو توجہ فرماؤ کیویں پیار کرنا ہے، کیویں محبت کرنی ہے، جویں سیدنا حضرت موسیٰ علیہ السلام نے کیتا ہے وَجْعَلْ لِي وَزِيرًا مِّنْ أَهْلِي هَارُونَ اشْدُدْ بِهِ أَزْرِي وَأَشْرِكْهُ فِي أَمْرِي كَيْ نُسَبِّحَكَ كَثِيرًا۔ اللہ پاک کے سوال کر دینے ربا سونیا ایک میں عرض کرنا چاہنا اللہ میری دعا نو قبول کر لے۔ اللہ پاک فرماتے نے موسیٰ دس کیڑی گل منانا چاہنا ہے؟ حضرت موسیٰ فرماتے نے اللہ میری فیملی وچوں میرے ویر نو نبی بنا دے۔ اللہ پاک آسمانہ تو فرماتے نے میں جا کامت کدے نہیں کیتا، میرا فیصلہ ہے نہیں، میں جنوں چاہنا نبی بنا دینا وا، جنوں چاہنا وا پیغمبر بنا دینا وا۔ موسیٰ جے اگر تو مانگ لے جا میں تیرے برا ہارون نبی بنا چھڑے آئے۔ آج کل حضرات پراواں دیاں جداداں نو ہڑپ لوگ کرتے پہنے ایک ایک بلشتی خاطر پرا دے سینے دے وچ گولیاں ماردا پیا ہے، پرا دے زیادتیاں کردا پیا ہے، پرا دے ظلم کردا پیا ہے، پرا نو تنگ کردا پیا ہے۔ اور لوگو موسیٰ علیہ السلام دا پیغام نہیں پرا دے سینے چ گولیاں نہیں مرنیاں، بلکہ موسیٰ علیہ السلام دا پیغام ہے اپنے برانو سینے دے نال لگا لینا ہے۔ حضرات غور کرے جے توجہ فرمایا جے ویران دے نال محبت کریا کرو، ویران دے نال پیار کریا کرو۔ ویر نہیں لب دے لوگو دنیا کناد والے ہو اوکھا ٹائم ہوندے جو تو دنیا ساری چھڑ جاندی ہے ایکو ویر کم ہوندے۔ اس واسطے نے بڑی پیاری کسی نے گل کی تھی اللہ والا بول کے کی ہوندے۔ حضرات غور کرے جے توجہ فرمایا جے ویر ویران دے دردی ہوندے تے ویر ویران دیاں باواں اوے باپ سران دے تاج نے ہوندے تے ماواں نے ٹھنڈیاں چھاواں کپڑا پھٹے تے لائیے ترو پاواں تے دل پھٹے کس سینہ اوے ویراں باج محمد بخشا کی مرنا تے کی جینا اوے باپ سران دے تاج نے ان دے تے ویر مرن کنڈ خالی ماما باج محمد بخشا اتے کون کرے رکھوالی اوے باپ سران دے تاج نے ہون دے تے ماواں نے ٹھنڈیاں چھاواں۔ صلہ رحمیاں تساں کرو گے اللہ پاک دکھ دور کر کے سوکھا تا کر چھڑے۔ اللہ پاک کو دعا ہے اللہ سانو عمل کرن دی توفیق عطا فرمائے، اللہ زندگی دے ایمان والی موت دے خاتمہ بالخیر والی آمین۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔